روہے دا نہیں ہوندا۔ کین چک لا۔ آ جا۔ 4 کلو دی۔ یار توں چک کے تے لے آ۔ 2 کلو مساں۔ کھوتے تیرا کہیں انشاءاللہ لت بھجے، بانہہ بھجے، لت بھجے، بانہہ بھجے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ جداں کہ تہانوں پتہ کہ میرے بھین بھائیاں نوں کہ کل جیہڑا نا ہانڈی نوں لیٹ ہو گئی سیگی تے گوری نوں لے کے گئے سی ڈاکٹر دے کول چیک اپ کران واسطے، گوری ٹھیک نہیں سیگی۔ تے ہن شکر الحمدللہ گوری وی ٹھیک آ۔ اوہنوں کھانا شانا کھلا کے دوائی وی کھلا دتی آ۔ ہن اوہ گھمن پھرن نکلی ہوئی آ۔ ایدھر اودھر اوہنوں میں دیکھیا وا تے دوائی دوئی تے اوہنوں کھلا دتی سی، پر ہن جیہڑا نا گوری لبھ نہیں رہی ہیگی تے ہن لگدا کہ نا گھمن پھرن نکلی ہوئی آ۔ تے پر اک گل آ کہ اوہنوں جیہڑی دوائی آ نا، بڑی مشکلاں نال کھوانی پیندی آ تے نوندھراں ماردی آ، انج کر کے بھجدی آ کہ میں دوائی نہیں کھانی ہیگی۔ تے پر دوائی کھادی آ تے فرق وی پے گیا ایہناں نوں۔ الحمدللہ جی، اماں جی نے نا چھاڑ جیہڑا نا بالکل صحیح کر دتا، سلائی سلوئی کر دتا، مکمل ہو گیا وا۔ تے ہن جیہڑا نا ایہنوں ایتھے پردہ لگاواں گے، فیر جی اس توں بعد ہانڈی جیہڑی اے بناواں گے۔ ہانڈی جیہڑی بنانی اے، انڈیاں دی بنانی اے، انڈیاں دا سالن۔ صبح صبح ہی رون لگ گئی۔ ہیں؟ روئی کیوں آ؟ آ دیکھو جی، میری یوٹیوب فیملی، ایہہ روئی ہوئی نا، اکھاں لا لیندی اے نا۔ کیوں روئی؟ محمد دی یاد آ گئی؟ چل چپ کر۔ روئے دا نہیں ہوندا۔ واہوا دن ہو گئے سی نا دراصل تینوں روئے نوں۔ اج روئی پئی اے توں۔ ماشاءاللہ جی، جیہڑا ایہہ والا حصہ جیہڑا نا دیوار دا مکمل جیہڑا نا سج گیا پھلاں دے نال، پھلاں والا چھاڑ ہو گیا، وی پردے وی لگ گئے اور گملے شملے وی لگ گئے۔ تے ہن صرف اک ہی کم رہ گیا وا کہ جیہڑا پردے نا اوہناں نوں ایداں کہ نا بنھ کے، تے بنھن دے نال ایہہ ہوندا وا کہ نا بندے نوں پردہ جیہڑا نا سائیڈ تے نہیں کرنا پیندا، اوداں ہی بندہ گزری جاندا۔ گڈ ہو گیا، توں تاں بڑا پیارا سٹائل بنا دتا اے۔ جیویں ٹی وی ڈرامے چ نہیں ہوندے، بناوٹی بنے ہوندے، لیکن ساڈا گھر ریئل وچ ایسے طرح۔ پہلے چھاڑ جیہڑا ہیگا ساڈا اوہ لال کلر دا سی، ریڈ، ہن اماں جی نے آہ سیتا۔ انڈے لیاؤ، کیونکہ اگر انڈے نہیں نا ہن لے کے آندے، رات کر دتی تے فیر پانی نال ہی روٹی کھانی پینی اے، سالن نال نہیں۔ ایہنے چ لے کے توں سامان سمون باقی سارا کٹ لے۔ باقی سارا کچھ تیار اے۔ اوہ کدوں توں تیار کر لیا؟ مسالہ میں کل ہی تیار کر لیا سی تے تسی صرف انڈے نہیں لیا کے دتے سی۔ اج وی انڈے نہیں لیا کے دتے تے مسالہ ہلے وی۔ السلام علیکم مقدس، کدھر ہیں مقدس؟ ہاں جی۔ لو سرکار، انڈے۔ ہن ہاں، اگ بال لا لکڑاں تے، تے ایہناں نوں کڑاہی چ رکھیں، کسے دیگچی چ نہ رکھیں۔ اوہ کڑاہی کاہدے واسطے لئی آپاں؟ لو جی، آہ جی انڈے اک وچ سوراخ سی، ایہہ میں چینج کر لیاونا اے، باقی توں اگ شگ لکڑاں شکڑاں رکھ۔ ایہہ دھو کیوں رہی ایں؟ گندے نہیں ہوندے بٹھاں؟ تے جدوں بوائل ہونے تے آپے صاف ہو جانے۔ صاف ستھرے کر کے کری جانے۔ اچھا۔ لو جی، گوری میرا پت آ گیا، فیر تر کے آ گیا۔ ہیں گوری پت کداں؟ ہن طبیعت صحت کداں میرا پت؟ دیکھ نا، سوں سوں کے اکھاں چ گڈاں آئیاں پئیاں، بھریاں پئیاں اکھاں وی۔ گوری پت، ایدھر منہ کر کے۔ تینوں ایہنوں دیکھو نا جی، دوائی کھلائی اے نا، تے دوائی ایہدے اتے پے گئی۔ ایہنوں ہن نہلانے آں ڈاکٹر نال گل کر کے، ہیں؟ کی خیال اے؟ بھکھ لگی ہوئی۔ بھکھ لگی؟ گوری پت، بھکھ لگی؟ چل آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا، تینوں چیزی پاواں، آ جا، آ جا، تیرے واسطے میں لے کے آیا۔ گوری، اراں آ جا پت، گل نہیں سننی؟ لو جی، الحمدللہ گوری نوں خوراک میں پا دتی اے، لیکن ایہہ ایویں خوراک نہیں کھا رہی۔ تے مینوں اینا اک ٹکڑا جیہڑا نا کلیجی دا وچ مدھول کے پانا پیندا، مکس کر کے ہتھاں نال، تاکہ ایہہ کھا لوے۔ ہن کھا رہی اے۔ پہلے مینوں صبح وی پائی، ایہنے نہیں کھادی، تے ہن وی پائی اے، خالی خوراک ایہنے نہیں کھادی۔ لے آواں لکڑاں فیر چک کے؟ ہاں۔ لو جی، اک لکڑ تاں اسی آہ رکھی ہوئی اے۔ آ لاہ نا اتوں کڑاہی لاہیں۔ ہاں؟ لکڑاں اونی دیر رکھ لئیاں۔ اوئے آہ کولے تھلے کھلر جانے، اس واسطے کہہ رہیا۔ نہیں، ایتھے رکھ دے، آہ تھڑی۔ آہ کولے وی میں نا وچ پا دئیے تاکہ ایہہ وی انگارے بن جان گے، ہیں۔ ٹھیک۔ مقدس، آہ گوری دے چالاں ویکھ، آہ گوری دی ویکھ، گوری کی کردی۔ لو جی، دیکھو، کھا کے انج ستی پئی، ماشاءاللہ، پیٹ بھر کے۔ دو واری پائی میں، دونوں واری کھا لئی اے۔ چلو، شکر اللہ پاک دی ذات دا کہ ایہہ ٹھیک ہو گئی اے۔ دیکھو جی، اسی تاں کہہ دینے آں نا کہ ساڈے پیٹ چ درد اے، ایہہ چیز اے، اوہ چیز اے، لیکن ایہہ وچاری بول نہیں سی سکدی۔ تے یقین کر جو بہت پریشان سی اسی سارے۔ شکر اللہ پاک دی ذات دا، کروڑاں شکر اے کہ ایہہ سیٹ ہو گئی اے۔ نمک کیوں پا رہی؟ ایہدے نال کی ہوندا؟ چھلکے صحیح اتردے نیں۔ چھلکے صحیح اتردے، اچھا۔ دیکھ لے، تھلے نہیں ہن ستی، فیر اٹھ کے اتے آ گئی۔ گوری، کی خیال اے، منجی تے موڈ اے سون دا؟ منجی تے سونا؟ بول تاں سہی۔ گوری، او لیٹ گئی جے، او ویکھ لو۔ اس طرح کری، انڈے بول جان، بوائل ہو جان نا، سالن چار پانے آ، ہیں؟ سالن چواں انڈیاں دا بنانا نا، اک انڈا تیرا تے اک انڈا گوری دا، ٹھیک اے؟ ماشاءاللہ جی، ہن جیہڑے انڈے جیہڑے میں نا بوائل کر کے رکھ لئے تے ہن نال ہی نا مصالحہ جیہڑا تیار ہو رہیا وا۔ تے اج جیہڑی میں ہانڈی بنا رہی آں، لوہے دی کڑاہی دے وچ نا جیویں کہ سالن بناؤں گی، کہ میں پتیلی دے وچ ہانڈی بناندی ہوندی سیگی۔ آہ انڈا گوری دا؟ ہاں جی۔ ہیں؟ لو جی، ماشاءاللہ شام پے رہی اے، ایدھروں اسی بلب وی چلا لئے تے ہانڈی وی قریب اے بلن دے۔ تھوڑی جیہی سیٹ ہو گئی نا تے کندھاں چڑھنیاں شروع کر دتیاں کر۔ لاہ ایہنوں۔ پت آ جا، آ جا پت، تیرے واسطے میں دیکھ سرنج وی لے کے آیا نویں۔ آ جا۔ آ دیکھ، تیرے واسطے سرنج نویں لے کے آیا۔ پت آ جا، آ جا پت، تھلے آ جا پت۔ بسم اللہ، آ جا میرا پت، شاباش آ جا۔ جی، ایہنوں پھڑنا ہی پینا۔ کی امی کہیا تسی؟ تے تسی کی لینا؟ ایہہ سرنجاں امی کہندے۔ ہیں؟ امی کہندے ایہدے واسطے جیہڑی سرنجاں لیاندیاں نا، ادھیاں مینوں وی دینیاں وا، ادھیاں میں رکھوں گی، ادھیاں ایہہ لے۔ لے گوری، راضی آ؟ امی کہہ رہی ادھیاں سرنجاں مینوں دے دئیں۔ اک ہی سرنج اے تے چپ کر کے لے لا۔ ہیں پت؟ دوائی لیو۔ لو جی، آہ ساڈی گوری دی دوائی پئی اے، ایہنوں لے کے جانے آں۔ چک لویس، چک لویس۔ آ جا پت۔ ڈری کھڑی میرا پت۔ سرنج کتھے؟ اوتھے پئی اے۔ آہ ناخن تہانوں نظر آ رہیا؟ ایہہ بلی نے میرے ناخن ماریا۔ خون وی واہوا چلیا اے نا۔ چلیا، اس ویلے سواہ چ گھتے آ۔ سواہ کدوں گھتا سی؟ ہاں، نہیں پچھے۔ سواہ پان نال خون رک جانا سی؟ ہاں۔ اگاں دی وی مت آئی۔ مت؟ ہاں۔ مت کی ہوندا؟ بھئی ایہو جیہی شے ہووے نا، ہاں۔ اتے سواہ چ لا۔ ہتھ کٹی جاوے، کنڈا لگ جائے، لہو وگے، دعا اے، کی سدے ہن؟ بھل گیا چیتا۔ سواہ؟ سواہ۔ جے بلی دا ہووے تے اتے ایہہ مارے چا۔ ایہہ نویں سائنس امی دی سنی اے۔ تھوڑا جیہا کیتا اتنا سارا۔ تھوڑا جیہا پایا؟ ہاں۔ ہور پا لو، اگ واہوا ساری پئی اے، چلو رات چل تاں جائے گا نا۔ نہیں، دفع کر، نہیں، نیندر آ جانی تاں۔ ایہہ مکدا ہی نہیں وچ۔ ایہہ کتنا کو پایا؟ تھوڑا جیہا ہور پا دیو۔ کنا کو اے؟ ہاں۔ میں پا دیو اینا بڑا۔ ایہہ بنھ کے رکھ دیو۔ گڑ وچ رکھن لگا۔ ہاں۔ حقہ امی، مر گیا؟ جاگدا اے؟ چلو جی، الحمدللہ جی، روٹی تیار اے۔ جیہڑے میرے بھین بھائی نے کھانی اے جی، بسم اللہ، اسی شروع کرن لگے آں۔ الحمدللہ جی، کھانا شانا تے اسی کھا لیا وا، تے جیہڑے گھڑے آ نا، اسی رات نوں بھر کے رکھی دے، فیر سارا دن پانی ایہدا گھڑیاں دا ہی پی دا ایس ٹائم تک۔ تے ہن گھڑے جیہڑے آ نا، ایڈے اینے ہوئے پئے آ، تے ہن ایہہ فل کر داں گے ایتھے کناریاں تک۔ کین چک لا، آ جا۔ کنا کو پانی اے وچ؟ تھوڑا جیہا۔ ایہہ کسے چیز وچ پا دے۔ کسے شے چ پا دے۔ اوہ دیگچی چ پا دے۔ اوہ پانی مار کے نا، نیہہ تے کھڑی، اوہدے چ پا دے۔ ہسن لگ گئی اگوں کہ میں لطیفہ سنایا۔ بوتل بھر دو گی؟ یار، بوتل توں زیادہ پانی لگ رہیا مینوں۔ دیگچی وی چھوٹی نہیں؟ دیگچی بڑی ہیگی، اوہ کنی ہے، 3-4 کلو دی دیگچی ہے۔ 4 کلو دی۔ یار، توں چک کے تے لے آ۔ 2 کلو مساں۔ کھوتے طرح کہیں، انشاءاللہ لت بھجے بانہہ بھجے، لت بھجے بانہہ بھجے۔ جا چک کے لے آ۔ اچھا۔ دیگچی نہیں چکی، بوتلاں چک لئیاں، کم ویکھ لو ایہدے۔ الحمدللہ جی، can they وچ پانی جیہڑے نا میں جگ تے اک بوتل بھر ہو گئی اے، تے باقی جیہڑا پانی بھر کے لیانے آں۔ تے اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے ہی اینڈ کردے آں۔ امید کردی آں میرے بھین بھائیاں نوں اج دا ولاگ ساڈا پسند آئے گا، تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نال شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔